اپنے اپنے ٹورہ دی قبولیت بیماران دی شفا اپنے اپنے مرحومین دی بلندی و درجات دی خاطر مرضی دی صلوات پڑھو یا اللہ یا محمد یا محمد صلوات اللہم صلی علی محمد و آل محمد یا علی یا حسن یا مظلوم حسین تے تسا حسین زخمی حسین تے مجبور حسین کسے نو کچھ نہ آکھن والا حسین ہر تیر تے پتھر دا زخمی حسین سارا ڈین لاشاں چاہ چاہ کے تھکا ہویا حسین ہائے مسافر سید اللہ جانے کہیں تے کو وسدے ڈٹھا ہو زیو پوتر بطول دا تیرے کوس ونجن دیتا وڈے ارمان یا بی بی سیدہ پاک سلام اللہ علیہا ہاں بھائی اکھاں باندھ صلوات بلند اللہم صلی علی محمد قبلہ میں گزارش کی تھی اکھاں باندھ صلوات بلند بھائی اللہم صلی علی محمد اللہ سونا عظیم عبادت قبول فرما عام مجلس نہیں عبرت دے کٹھے ہو دی مجلس ہے عام مجلس نہیں غریب حسین دا ذکر ہے عام مجلس نہیں جنت سردار دی مجلس ہے میرا دل چاندے پنجتن پاک دا صدقہ میں پہلے منگا پانچ دعاواں منگ کے آج کدی نہ بھولانا لی مجلس پڑھنا چاہتا ہوں تھکے تا نہیں نہ بیٹھے پانچ دعاواں منگا چاہ ہاتھ اچھے کرو ہاں اچھے نہیں وے کیتے سارے بے جیرے درمیان میں تسا ایتھا کرو پہلی دعا منگدہ پیا اللہ ساروں کو نمازی بناوے اللہ جا توارا بھلا کرے سونی آمین آکھیوے دوجی دعا پہ منگدہ اللہ توارے ساڑے بانیان سمیت تمام دے مرحومین دے درجات بلند فرماوے تریجی دعا پہ منگدہ کسے جگہ تے بھی کوئی مرد مومن عزدار ماتمی مکانی یا مومنات کوئی بھی پرددار بیمار ہے تو مولا شفا عطا فرماوے ایک مومن مخصوص بیمار ہے مولا صحت عطا فرماوے میرا پیارے بھائی جناب غلام رسول صاحب دی ہمشیرہ بیمار ہے مولا شفا عطا فرماوے ایک دعا منگنا چاہنا یار آمین آکھو تا اللہ تو آکو ساکو اپنی دھیان دا حق دے مندی توفیق عطا یقین دعا ما قبول امام زمان علیہ السلام دا ہونے ظہور آمین یا رب العالمین نعرہ تکبیر کوشش کرو نعرہ تکبیر بھلا ہوئے ہمت کرو چاہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری تھکو ہے نعرہ نہ مارو حیدری بولو نعرہ حیدری بڑی مہربانی بھائی شکریہ حسینیت ہاتھ تک کھولو چاہ یار سارے ہاتھ کھول کے حسینیت ہاتھ بدو نہیں کھول تھوڑے ایزی تھی بہو یار ہاں یزیدیت آل محمد دشمنت لعنت بے شمار آل محمد قاتلت لعنت بے شمار یزید کمینت ڈبل لعنت بے شمار ٹورہ دی قبولیت بیماران دی شفا اپنے اپنے مرحومین دی بلندی و درجات دی خاطر اچھی آواز نہ صلوات پڑھو چاہ اللہم صلی علی محمد و آل محمد حکم دی تعمیل ہو گئی وعدہ وفائی ہو گئی مومن دا چہرہ دیکھنا ثواب ہے وہ بھی عبادت ہو گئی دل چاندے سونے ٹائم دی بڑی خوبصورت مجلس میں جناب دے گوشت گزار کراں میں وہ خوش نصیب ذاکراں جن دنال ڈھیر سارے معجزات گزرن پہلا میں معجزہ خواب 7ویں امام موسیٰ کاظم دا ڈٹھا ہوں دا خواب ڈٹھا میں جن دی زندگی مکی ہے قید نہیں چھٹی پتہ نہیں ہے کیوں نہیں کریں دے جن دے وطن تے انوری پترین جنازہ مزدوراں چاہیا میں صدقے تھی ونیاں جنیاں دھیئیں رول گئیاں تے پوتری رول گئے اس امام دا میں 2007 دے وچ خواب ڈٹھا تے اگلے دن تعبیر مل گئی وقت میں شہزاد علی اصغر دی لوری پڑھی تے دیوارج پانی آ گیا ہون جنہیں میں 2 دفعہ دا شام دا زواراں لالا غلام رسول کتنے دفعہ دا پڑھو تو صحیح 2 دفعہ دا شام دا زواراں لالا جنہیں میں این دفعہ شام گیا نا تیسا گزرے ہیں غریباں لے قبرستان دے وچوں میں ذاکر نحید ابا جاگا میری گل توجہ نہ سنو میں 2 دفعہ دا زواراں جنہیں این دفعہ زواری تے گیا اسا مسافران لے غریباں لے قبرستان جڑے والے گزرے ہیں نا
پورا قافلہ ہے جیوے غلام عباس جپا صاحب بھی نال ہیں میرا شاگرد عالم بھٹی بھی نال ہے جیوے زبار جوید بھی نال ہے اصل جڑے غریب والے قبرستان گزرے ہیں اتھو دا خدا میں اوہی میں میرا بازو نپ پائی میں باہ نپ کے تو میرے پاس دیکھ کے دے آغا پاکستانی آغا پاکستانی میں کہ جی پاکستانی آدھے جے تو پاکستانی ہے تو اے چابی ہے اے سین فضا دا روز ہے ان دا تالا کھول تے سارا کو زواری کرا تو میں خود بھی زواری کی تھی انہوں کو بھی زواری کرائی تو میں اے بھی خوش نصیبہ یاد رکھا ہے اے دئیے تے سیدان دیئے تے مدینے والے سیدان دیئے تو آڑی تے ساری سین فضا سین ہے تمام ذاکرین کو نو عمل حسن عمل کر دینے ذاکرین پر ذاکر عمل مومنین کو رسین دینین دے سامنے چاہی دین کیونکہ مومنین ڈھیر سارے پریشان ہونے ڈھیر سارے مصیبتاں دکھاں دے مبتلا ہونے پریشانیاں دے وچ بندے جو عمل کرن تا بیڑے پار ہوئے سن میں خیر تا کو ایک عمل رسینا داد دیو تا عمل رسینا زمین ملو تا عمل نہ رسینا سبحان اللہ کو تا عمل رسا یار ایک عمل ہے کہ سین فضا دے چٹے والا دا واسطہ دے کے اللہ سونے کنو جو بھی منگو نا نال نوے تھے نا میں کو کلا چھوڑی توے نا کوئی جری گال ہوئے سبحان اللہ دی سبحان اللہ کھین دے اللہ اکبر کرین دے تو سے زمین مل گئو میں کو پتہ ہوں دا میں عمل نہ رساما سین فضا دے چٹے والا دا واسطہ دے کے جو بھی اللہ سونے کنو منگو وہ مل دے واسطہ سین فضا دا اچھا یاد رکھا ہے یا سین فضا جڑا مدینے والے سیداں دے گھر آئی جڑا سین فضا مدینے والے سیداں دے گھر آئی مدینے دی عورتاں دی نگاہ پئی چاند عورتاں سین فضا دے کول ایاں اس طرح کرے انج ویکھیا دن میمونہ چپ کر گئے بھیا کیا کھانے میمونہ تین تخت چھوڑ دیتا تین بخت چھوڑ دیتا جیرے بندے حاضر ہونے نو بلندے رانے جیرے حاضر نہیں ہوندے نہیں بلندے جیرے والے عورتاں کرم میمونہ تین تخت چھوڑ دیتا بخت چھوڑ دیتا انج وے کیا دیئے میں تخت چھوڑے بخت نہیں چھوڑیا اللہ جیرا بولے سین فضا دا زوار بنے جیرا نہ بولے 5-6 مہینے لیٹ ہو بنے اچھا جی بے توجہ کرائے بھائی فرمایا میں تخت چھوڑے بخت نہیں چھوڑیا فرمایا تخت چھوڑیا بخت تہ نہیں چھوڑیا واتی گل دا جواب دے انہاں کا پوچھو فرمایا اے دسا تہ جو تخت چھوڑا اتنا ان شاہی کون کریں دے میں گاٹ پہاڑ تو وڈی کریں دا پیاں تے دادی پہاڑ تو وڈی دیوے داد بنی بھی اے واہ بنی بھی آل محمد دی خاطر تے انہاں دے نوکرن دی خاطر آؤ گال میں وڈی کریں دا پیاں فرمایا تین شاہی جو چھوڑی مدینے والے سیداں دے بوہے تے آئیں تے اتا شاہی کون کریں دے مسکرا کے فرمان دیئے اتا شاہی کریں دیئے میری جتی اللہ جرا بولے زوار بنے شاہی کریں دیئے میری فرمائے شاہی کریں دیئے تیری جتی تو آگے مدینہ دے مدینہ والے سیداں دے گھر اچھا چلو ٹھیک ہے میمونہ ٹھیک ہے جڈا عورتاں ولا آکھا نا دوجے تریجے دفعہ میمونہ ٹھیک ہے تو سنتا کر گئے انہوں چپ تے تھی گئے حیران سین فضا کو آگیا جلال ہے انج دے کیا دیا میں کو ولا میمونہ نہ سڑا ہے دے ولا میمونہ نہ سڑوں فرمایا تے کو میمونہ نہ سڑوں تا کیا سڑوں مسکرا کے فرمان دیئے ہو میمونہ نہیں ہون فضا میں پاک بطول دی دائی ہاں میمونہ نہیں ہون فضا میں پاک بطول دی دائی ہاں میمونہ نہیں ہون فضا میں پاک بطول دی دائی میمونہ نہیں ہون فضا میں پاک بطول دی دائی او تخت مڈا میں یار تنہا تہیں شاہی چھوڑ کے آئی او تخت
نعرے ہونے مارے کرو ہک تا گرمی ہے تو وقت حالات خراب ہیں کوئی بندہ توڑے نعرے اچھے اچھے سن گن سی جیرا نعرہ مرے سیوں دے روزے بن دیں میسا میں تمار نعرے مرے دا تو دے روزے بن دیں ہاں بابا اجیں ترے بندہ ہاتھ کھڑا نہیں بھی کیتا بی بی دی قسم دے ہاتھ ہاں نہیں او بیٹھے تھے ہاسی ہاتھ نیسی کیتے اچھے قسم چاہی بیٹھے ایک دفعہ بولو نعرہ حیدری اچھا نعرہ حیدری بسم اللہ کرنا او تخت میرا میں یار تنا تہ شاہی چھوڑ کے آئی او تخت میرا میں یار تنا آدھے ٹھیک ہے فضا ٹھیک ہے مان گدا او تخت تیرے میں یار نہیں ہوں تخت دوتا تے دیاں جتیاں شاہیاں پیاں کر دیاں تم آل محمد دی عظمت ویک لوگ شاہیاں چھوڑ کے تے جھاڑو آ دیتے ہیں ایڈی وڈی شان دے مالک تاہین آل محمد بادشاہاں جو اپنی شاہیاں چھوڑ دیتیاں تے اس بوئے تے آگئے آدھن ٹھیک ہے شاہی جو چھوڑ کے آئی ہیں حافظ پانچتن پاک کی کچھ عطا کی تی آدھے وڈا کو جو دیتا نے فرمائے پانچتن پاک تینو کیا دیتا مسکرا کے فرمان دیا آمد تنو رساما جی پاک رسول سڑین دے میں حسن حسین بلین دے جی پاک رسول سڑین دے میں حسن حسین بلین دے میں تیار سے ناز کریں دے ملکوت دہے سردار جڑا اکو آجی اپنا بھائی یا ملکوت دہے سردار جڑا اکو آجی اپنا بھائی میمونہ نہیں ہن فضا میں پاک بطول جدائی میمونہ میں کو ہاں بھائی شاباش مہربانی میں کو توارے ناران دی قسم ہے زندگی آج علی ولی اللہ مہربانی حیدری بابا وڈے وڈے نعرے مار کے نہ چھیڑ ملنگانوں نہ چھیڑ ملنگانوں چلو ٹھیک ہے نعرہ وڈا تے شیر لالا وڈا ہی اچھا پانچتن پاک دی سین فضا چا بنائی دعوت چوپ جو کر گئے میں کوئی یارا ایڈی وڈی گال کرنا چاہنا بھائی پنجان دی سین فضا چا بنائی دعوت تے پہنچ گئے پانچ اگو مٹھا مدنی سونا نبی بی بی بطول دا پاک بابا بی بی آمنہ دلال پہنچ گیا سونا نبی اچھا مٹھے مدنی دی نگاہ پئی فرمایا نہ چولہا نہ دھون نہ آگ نہ کوئی ان جڑے کیا دن ہے فضا دعوت کیتی آئی تو کوئی میں کو احتمام تا نظر نہیں آ رہا جڑا سین فضا کا احتمام نظر نہیں آ رہا جڑا حضورہ کیا احتمام نظر نہیں آ رہا حضور دے پاس دے کے سین فضا حد بد کہہ دے سونا سے کیا دے سامان بالکل ہر چیز تیار بس تواڈا انتظار بالکل ہر چیز تیار بس تواڈا انتظار اج نبیاں دا سردار تواڈے کیتے میں کھانے مولا کھڑی عرشاں تو منگوائی تواڈے ہاں تو چا کرو چا یار کرو چا کرو ہک دفعہ بڑا نعرہ حیدری کمال ہے تو ساں اے دیکھو انہاں دا دروازہ کیڑی بڑی عزت دا مالک ہو سی جنہاں دے دروازے تے ملک الموت رک ونی میری گال کو تھوڑے ٹھڈے ہاں نال سوچو کیا کتھے ملک الموت ہی رکتا ہے انہاں دے دروازے تے ملک الموت ہی ہاں اچھا جبرائیل بھی رک گیا اچھا جبرائیل تو کو ایک دفعہ نہیں کئی دفعہ رکے کہیں والے یاد آئی میں یتیم ہاں کہیں والے یاد ہے میں اسیر ہاں کہیں والے یاد ہے میں مسکین ہاں یتیم ہاں چلو ٹھیک ہے آوے ہاں
روٹیاں گھندا جبرائیل ویندا جی چوتھے دفعہ ہے نا جناب جبرائیل علیہ السلام تے پاک دائی دی نگاہ پئی ہے جناب جبرائیل دی آواز آندی ہے فضا لگدا ہی میں تے میں سناتا نہیں فرمایا جی میں سناتا ہے فرمایا جی تائیں سناتا ہے جب اتنے سا میں کہ لے کے گیا فرمایا تو لے کے گیا روٹیاں فرمایا تائیں جو روٹیاں دیتی ہیں تے میرے کو قیمت نہیں منگی مسکرا کے سین فرمائیں دیتے قیمت تو دے سکتے ہو فرمایا منگ قیمت کیا ہے فرمایا روٹیاں دی قیمت میں فضا منگ دے میں نو کائنات دے جیرے جین دے ہونے دیتا حاضر ہونا بندے بلیں دے رانے جنہ بندہ کو چاہ کے بلہا ونے تو وقت چاہ ونے وہ بندے حل دینی نہیں گال میں بڑی کریں دا پیاں فرمایا تو پاکن دے بوہے تے آ گیا فرمایا تو میں نے قیمت نہیں منگی فرمایا میں کائنات منگ دیا زندگی چ پہلے دفعہ کافی استعمال کیتا گئے قصیدے دے پکوائی جیرا بندہ پکوائی تے بولے سی کو پکی روٹی مل سی جیرا پکوائی تے نہ بولے سی کو کچی تے مل سکتی ہے لالا غلام رسول گال وڈی مجمع وڈا ذکر وڈا گال وڈی فرمایا ایک کتھو دا قانون ہے بھئی توں روٹیاں دی قیمت کائنات منگی فرمایا تے کوئی عام روٹیاں تا نہیں تے نالے ایک قیمت نہیں آدن کیا آکنا چاہنی ہے سین فضا دی آواز آندی آمیں تینوں ڈساواں اے روٹیاں نہیں کوئی آمیں اے سیدان دے گھر دا تو آمیں اے روٹیاں نہیں کوئی آمیں اے سیدان دے گھر دا تو آمیں گھر سوچ کے ملک کلام اے قیمت نہیں روٹیاں دے پائے منگ جے بس پکوائی ایک قیمت اللہ اکبر الحمدللہ رب العالمین پورا مجمع زندہ باد سنی شیعہ بھائی زندہ باد جیرا بولے زندہ باد جیرا نہ بولے ہو بھی زندہ باد جیرا بولے زندہ باد جیرا نہ بولے ہو زندہ باد اچھا جیرا نہ بولے ہو کی میں زندہ باد ہو میرا بھیرا اے مجلس حسین بھی تساگھن عبادت آج ایک توڑے میں گال کرنی ہے وہ گال کر کے ایک قصیدہ پڑھ کے اتھو میں پرسا مٹھے مدنی دی نات مٹھے مدنی دی نات اتھو ایک میری گال سن کے لو ای میں لگا ہویا ہاوے مجمع جی میں ہوں تساں بیٹھے ہو تساں تا منانا لے ہو نا مومن ہو او کچھ میں سوچانا لے ہیں نا حالانکہ نہ کوئی دساؤں والا بندہ کو نہیں سوچ پیا تے بندہ الانے کرو یا سوچ پیا تے بندہ اچھا یاد رکھا ہے بھائی ای میں مجمع لگا ہویا آئی تے ممبر تے بیٹھا ہاوے غازی دا بابا اوہ وڈا زارا قصیدہ میں کو مولا دی قسم وڈا مہنگا قصیدہ توارے حوالے کریں دا پیاں ای میں مجمع لگا ہویا آئی دا ممبر تے ہاوے غازی دا بابا خواب دا کعبہ بی بی بطول دا شوہر تے کعبے دا گوہر ای میں لوگاں دا مخاطب ہو کہ میرے آقا فرمائے لوگوں میں علی ہاں لالا ہوں میں جو آقا کہ میں جاگاں تے کروڑ دا جاگاں تو ساتھ ہی کرے سے بے باقی تو کروڑ دا جاگ گئے جیڑا میری آقا فرمایا نا کہ میں علی ہوں تے بنداں دیاں تھی گئی ہیں میں انگلیاں کھڑیاں انج کر کے کمب دیاں انگلیں انج کر کے آدن جی بے شک تساں علی ہو امام فرمایا بس این گال نہ میں کرنا ہائی پک او میں کو تھی گئے جو تو کو پتہ لگے کہ میں ہاں علی ہوں میں علی توڑے تے کرنے 5 سوال کتنے سوال 5 تا آکھو جا کتنے آدن مولا 5 سوال امام فرمائے کیوں تساں ساری زندگی میرے تے سوال کیوں کیتن تو سہتا میرے میں اچھا بھائی میں خطبہ پڑھدا پیا کوئی تلی واٹنی گال کو نہیں بھے میرا میں قصیدہ پڑھدا پیا میں سمجھے عربی دا فارسی دا ترجمہ کر رہے ہیں منوان خطبہ میرے آقا امیر المومنین دا خطبہ ریکارڈنگ کرو آڈیو کرو ویڈیو کرو تو لطف اٹھاؤ اچھا بھائی فرمایا تساں ساری زندگی میرے ہوتے سوال کیتن آج میں علی توڑے تے سوال کرے نا آدن مولا کیڑا سوال ہے امام فرمایا میرا پہلا سوال پہلا سوال ایوہ مجمع لگا ہو جائے فرمایا میرا پہلا سوال ہے میں کو رسو تا صحیح کیا تا کو پتہ کوئی نہیں مولا کیری گل دا فرمایا اسے گل دا رب رحمان دے گھر وچ آون والا او میں ہاں یا بولو کوئی ہو رے رب رحمان دے گھر وچ آون والا او میں ہاں
रहमान दे घर विच आवन वाला ओ मैं या बोला कोई और रब रहमान दे घर विच आवन वाला ओ मैं या बोला कोई और बुत खाने नो किबला बढ़ावन वाला ओ मैं या बोला कोई और बुत खाने मेहरबान अल्लाह भावे वस्ते रहे जिंदगी में बोलो नारा हैदरी। अच्छा भाई तुसा आखने पहला सवाल मुक गया। पहला सवाल इमाम फरमाया पहला सवाल मुक गया। मैं को दूजे सवाल का जवाब दो बंदा चौकी इंज तवज्जो ना ये डू हाथ ना मैं करना तो रख के मुकम्मल जिवें बंदे तवज्जो नहीं करने दे। मैं हूँ देख दूजा सवाल कह रहा इमाम का ना। इमाम फरमाया मैं को दूजे सवाल का जवाब दो। मैं को दसो तो सही क्या तुहाडे चों कहंदे घर जिब्रील अमीन वे आए क्या तुहाडे पुत्रा चों कह को सरवर मुहरत चाहे हाथ तो ऊंचे करो चाहो तो को कुछ न थी वे बोलो तो सही यार हिस्सा रलाओ जा। हाँ बोलो नारा हैदरी दूजा नारा हैदरी। इमाम फरमाया मैंने दूसरे सवाल का जवाब दो दसो ते सही क्या तुहाडे चों कहंदे घर जिब्रील अमीन वे आए क्या तुहाडे पुत्रा चों कह को सरवर मुहरत चाहे क्या तुहाडे चों कहंदे घर जिब्रील अमीन वे आए क्या तुहाडे पुत्रा चों कह को सरवर मुहरत चाहे तो कर डाल मुर्दे को उठावन वाला ओ मैं या बोलो कोई और तो कर अलमा दी कसम है बड़ा बेरिया मजमे पूरे मजमे दी जिंदगी दराज होवे एडे सोने पीर अली दे अच्छा बिस्मिल्लाह करा भाई एडा सोना बोल दे पे हो बाबे दी जिंदगी दराज होवे बाबे दी खैर होवे। पहले बाबे दा नारा सुन गिनो भाई जी बाबा। अली वली के पसीना से फूल बनते हैं अली के नक्शे कदम से रसूल बनते हैं न पूछ उनके बाप दादा की शान हमसे न पूछ उनके बाप दादा की शान हमसे जिनके बेटों की सवारी रसूल हाय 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 हमसे जिनके बेटों की सवारी रसूल बनते बोलो भाई अली वलीउल्लाह। हाँ बाबा हाँ भाई हैदरी बड़ी बड़ी मेहरबानी। हाँ अली मौला अली मौला अली मौला अली मौला। हाँ बाबा बड़ी बड़ी मेहरबानी। अच्छा भाई कितने सवाल मुक गए अल्लाह तसही दो सवाल मुक गए बाकी कितने राने ते मैं तो त्रै सवाल बात करी सुनवे सा हैं उन्हें सुनवा ते न बोले बात जिम्मेदारी चैन है तू जान तो मजमा जानी मैं तो तुरे को छुट्टी मंगवा मित्रै सवालों की जदू सवाल पूरे थी गए लाला दनी तुसा पढ़ो वा तू जान ते ए तेरा पासा जाने मैं जाना ते बाबा जाने ओए तू जान ते तेरा पासा जाने। मैं शेर इन्हों के हवाले करेंदा पिया। मैं त्रीजा शेर त्रीजा सवाल तीसरा सवाल इमाम फरमाया पूरा दा पूरा मजमा मैं को दसो तो सही मौला क्या दसो फरमाया त्रीजे सवाल दा जवाब दसो दसो तो सही क्या तुहाडे चो कहंदा पाक मोहम्मद जैसा भैये क्या तुहाडे चो अरशा तो तलवार किसे दी आई है क्या शाबाश तुसा पीछा रह गए पीछा रह गए ये तकड़ा मजमा है भैया बोलो हैदरी पर इस जिंदगी होवे तुम्हारी भी हयाती हो थोड़े हाल पो यार हैदरी। इमाम फरमाया मैं को त्रीजे सवाल का जवाब दो मैं को दसो तो सही क्या तुहाडे चो कहंदा पाक मोहम्मद
آئیے کیا تواڈے چوں عرشا تو تلوار کسے دے آئیے علم اسلام ہر جنگ وچ چاون والا او میں یا بولو کوئی اور علم اسلام یار ہوں تا جڑ گئے بے ہاتھ اونچا کرو علی حق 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 ہوں جڑے وے ہوں تا میں ڈا اپنا دل یادہ کرے میں سوال پورے پڑھا کیونکہ تسیں جڑ گئے وے تو میں جڑ گیا جگ جڑ گئے تو جگ دے گلاس ہی جڑ گئے ہاں مہربانی بھائی زندگی ہوئی ہوں پورا مجمع لالا جڑ گئے ہوں میرا دل چاہتا میں انہیں سنا کتنے سوال مک گئے ترائے کتنے مک گئے ترائے سوال مک گئے امام فرمایا میں کوئی چوتھے سوال دا جواب دو انج کر کے دن چوتھا کیرا سوال ہے امام فرمایا میرا چوتھا سوال اے ہے میں نے دسو تشائی کیا تواڈے چوں کہندے گھر اترائے سمانے تارے اے کوئی جیون خیبر دے وچ مرحب کو للکارے کیا زندگی ہو سی زندگی ہوئے مہربانی ہے صحیح زندگی ہوئے آؤ لالا آؤ میرا بھائی پہنچ گئے زندگی ہوئے انہوں لالے پہنچ گئے تو میں بھی نیڑے لگا ہوا تھا آؤ لالا میرے پیارے بھائی پہنچ گئے نا امام حسین علیہ السلام دے بہت بڑے ذاکر ملا سفر بے خطر فرمائے میرے پیارے بھائی میسم صاحب خیریت ہے بھائی 4 سوال شروع کر کھڑا ہمیں بڑا خوش نصیب ہے آخری سوال ہی شامل ہوگی مولا دا حاوی خطبہ تے مجمع بیٹھا حاوی جڑا ہون ایک مہربانی تلالہ کر بیٹھے بڑا سونی جھاتے ہمیں ایویں مجمع جو 3 اکھ دیکھ دیکھو بندہ جیسے سنی ہے یا شیعہ ہے جیرا امیر المومنین دے خطبے دا آخری شعر نہیں سندا میں وقت ممبر چھوڑ کے اندر کول لگا ویسا جائیں چپ کی تھی میں موڑا ہلا کے اکسا میں تے کو کچھ نہ آدھا ایو کو جادا تو چپ دا جرنا ہے لے لا ساچاؤ امام فرمایا او بھائی امام فرمایا پورے دا پورا مجمع میں کو میرے 5ویں سوال دا جواب دو اینج کر کے دن 5واں کیرا سوال ہے امام فرمایا میرا 5واں سوال ایوے میں نے دسو تسائی اے کوئی جیندے درتے اج تے ملک الموت کھڑا ہے اے کوئی جہڑا ویر عالم وچ جنہ نال لڑا ہے یا علی مہربانی لالا شکریہ زندگی ہو سیا بھلا ہوئی بسم اللہ کرنا سنا بھائی اے کوئی جیندے درتے اج تے ملک الموت کھڑا ہے اے کوئی جہڑا بیر علم وچ جنہ نال لڑا ہے اے کوئی جیندے درتے اج تے ملک الموت کھڑا ہے اے کوئی جہڑا بیر علم وچ جنہ نال لڑا ہے جنہ تو کلمہ پڑھوا وڑوا لا او میں یا بولو کوئی اور جنہ میں جھولی چاہ کے دعا کریں دا پیاں زندگی کوئی شالا توارے پوتر جیوین ہو توارے بچڑے جیوین ایک مومن کیتی ہے نا زواری اللہ ساروں کو زوار بناوے اچھا دے دل ہی چاہیے بے سائیں دی زیارت کر گی دیمی امام حسین دی غازی عباس دی ہون کیوں نہ ہوئے جو میں مدینے ونجانا با یہ تیاری کیتی سی تے سامنے آگئے نا ملک الموت مومن ہے کوئی اللہ والا ہے آل محمد کو سوچن والا کہنا ہے فقط منن والا ہے یوں جو سامنے ملک الموت ڈٹی سی نا فرمائے بے شک روح قبض کریں پر ایک گزارش ہے کہ کہری تو مومن حد بات کیا دے اے موت ٹھہر جا میں مدینے تے جا لوا اے موت
مدینے تے جا لوا لوا اے موت ٹھہر جا میں مدینے تے جا لوا لوا اے موت ٹھہر جا اے موت ٹھہر جا میں مدینے تے جا لوا اے موت ٹھہر جا میں مدینے تے جا لوا سرکار دے گلے دے نظارے تے پا لوا لوا بے جرم کٹھا ہے علی اصغر کوئی لمبا ٹائم نہیں پڑھنا علی اصغر دی لوری پڑھنی ہے یہ سیانیاں ماما کنے پوچھ 6 مہینے دے بال چوکھا پینے 6 مہینے دے بال کو کوئی ماں برتا نال پانی نہیں پلین دی میرے ڈیک میں مری موزے والی مجلس پڑھنی آئی سیانیاں ماما 3 انگلیاں پانی دے وچ ترک رہنی ہیں چھوٹے بال دے ہونٹ تے لیندی ہیں ان دی پیاس بجھ ویندی ہے اللہ یا تیرا بھلا کرے اتنا پانی دے میں نہا چاہ تا دھپاں تے نہ بہیا لالا غلام رسول انہاں کو ڈسا چاہ میں بے اولاداں واسے سپیشل دا کے رہا کوئی بندہ میری مرضی دا نا رکھے تو ان دے واسے میں پتر مانگ دینا اپنے پتر دا نا پہلے 40 دیوارہ محمد سڑنے پورا نا محمد اصغر رضا رکھے چاہو کوئی ہے جرہ ہے کرے اے دشت کربلا تیری کھدر زمین پر پیاسا تڑپ کے مر گیا ریشم رباب کا ایڈے سونے روان لگائے ہو اے دشت کربلا تیری کھدر زمین پر پیاسا تڑپ کے مر گیا ریشم رباب کا جتنا دیا ہے خون محمد کے دین کو اصغر نے ماں کا دودھ بھی اتنا نہیں پیا حوصلہ میرا بھائی تیرے آنسوان دی قسمیں اللہ میرے نجوان بھراما کو کربلا دا زوار بناویں اے جرے اتھا ماتم کریں دے بیٹھن شرع کربلا زواری کریں تے ماتم کریں انہاں کو جہاں دکھا جتا معصوم علی اصغر کو وزنی تیر لگے ایک منت کریں نا ان دے بعد بس ختم کوئی لمبی مجلس نہیں پڑھنی گرمی ڈاڑھی ہے پر جتنی گرمی ہوئے کربلا تو تا گھٹ میں ایک منت کریں دا پیا منت تے عمل کریں دے ہو منت تے عمل نہ کریں تو چلو تھیں ہے چا کریں اے میرے ہاتھ بدے ریک چاہ سستا سمجھ کے پانی نو ضائع نہ کیتا کر سستا سمجھ کے پانی نو ضائع نہ کیتا کر پانی دی قیمت پوچھ دیں تا اصغر دے مات پوچھ اللہ تواری ہے نصیب کرے جیری جیتیں جیندی رہی ہے نہ ٹھنڈا پانی پیتا ہے نہ چھانت بیٹھی ہے جیری رو رو کے آکھیا میرا سیدان دے نا رشتہ مک گئی ہے اللہ مان بھائی حوصلہ میرا بابا میں بسم اللہ کراں آج علی مجلس موجز نما مجلس ہے آج علی مجلس بڑی اوکھی مجلس ہے کیونکہ میرے سجے کھبے پین ذریعہ ہو سکتا ہے اتھائی موجزہ ہو ونجے اے میں مجلس پڑھی آئی اسلام آباد پچھلے سال 28 محرم کو 2 بھرا ہیں بے اولاد ہیں آدن ناہید جی میں ایسا سنیں تو لوری پڑھ دیں علی اصغر دی لوری پڑھ کے پوتر مانگ دینا ایسا کو پوتر مانگ دے ہون بھی ڈھیر سارے مومن بے اولاد بیٹھن لالا غلام رسول بھائی انہوں نواق بے اولادوں کو جھولی پھیلاو جھولی پھیلا کے آج بے اولاد بندہ پوتر منگے پریشان بالکل نہیں تھی ونا اے چل ویسی آج میں کو مسائب پڑھن دے وہ اللہ دا ناوی اس سال دے بعد مجلس آندی آئی ہو سیں تا رو سیں زندگی دے ہک پل دا ہک لازے دا پتہ کونی کیڑے مور تا مک بنجے جڈاں میں بس چل گئی ہے بس میں انتظار ختم کراں قربان تھی ونجاں ایک دفعہ پورے دا سنی بیٹھے سنی رہے شیعہ بیٹھے شیعہ رہے اللہ بھلا کرے رو تا سنی بھی پونن
پر وکھری گل ہے مومن تھوڑا جا اچھا روندن مومنا کو روندا دیکھ کے نال اللہ بندے رو پوندے میں صدقے تھی ونجا قربان تھی ونجا ہاں بے پڑھا لوری نہیں تسا میں کو دسائے نہیں پڑھا لوری نہیں تسا نہ رو تو میں نہ پڑھدا لوری لوری میں ہی واسطے شروع کی دی جو میرے سامنے پیا علی اصغر دے جھولے دی شبی سجے کھبے ہن زریاں پاک میرا دل چاندے آج وڈی ساری مجلس ہوسی میں لوری پڑھا چاہ ایک دفعہ میری گال سنو یار تسا کدیں جنازہ اٹھدا ڈٹھا ہو سوے کیرا گھر ہے جیک موت لالا نہیں روایا ہر گھر کو بھرا موت روائے اے ہاتھ بدی کھڑو تا سارے مجمع دے سامنے جی میں جنازہ چویند ہے کہ بڑھڑی ماں دا جوان مرے تے بڑھڑی ماں روے اون جو تسا ہائے کرو تا میں لوری پڑھا چاہ مکہیں دا پیاں چھوڑیں دا پیاں بڑا دکھا جوائنے اللہ سائیں دے دین کیتے آیا مظلوم کربلا کربلا چلوٹ پہ گئی اللہ سائیں دین کیتے آیا مظلوم کربلا کربلا چلوٹ پہ گئی اللہ سید دین کی دے آیا مظلوم کربلا تو زانا بیٹھا رونا ہے تو پیارا بیٹھا رونا ہے میں نو بی بی دی قسم ہے جی میں ڈامی علی دیوار حسین رونا ہے رب جانے تو کیوں نہ رونا تیرا پیر روے تے تو کی میں نہ روے ڈامی دا دیئے غریب سین رو رو کے ودا دے میرا سونا اللہ پترہ باجو نب وسی سلبت کو لا الہ کربلا چلوٹی واہ بھائی واہ نوکراں حسین ودا دے پترہ باجو نب وسی سلبت کو لا الہ رو مانڈے میری ماواں میری بہناں میری مرشدادیاں میں حسین دے علی اصغر دی لوری پڑھدا پی کسے ماں دی جھولی دے وچ کوئی 6 مہینے دا پتر ہوئے گرمی تا ڈاڈھی ہے پر مہربانی کرائے جو کہ ماں دی جھولی دے وچ کوئی 6 مہینے دا پتر ہوئے مہربانی کرائے جے تین علی اصغر دی لوری نہ مکے اپنے پتر نو ٹھنڈا پانی نہیں پلاونا متا کہیں دے پاسے دے نال بی بی رباب رون دی بیٹی ہوئے جیرے ویلے تن پتر جایا دے دیئے بی بی ڈکھے ڈکھے وائن کریں دیئے رو رو گیا دیئے وان مائی آئی ہے اپنا مینو دے میں تیرے پتر کو چینی بی بی آدھیے تو میرے اصغر نو روگے نا میرا بے جرم مارا ہے باؤں رون دے وے یار باؤں رون دے وے یار حوصلہ میرا بھائی میں بسم اللہ کرام میرا بے جرم کٹھا ہے میرا بھرا کنٹرول کر بالکل پریشان نہیں ہونا لالا تیرے کاروباری برکت پریشان نہ تھی آج تو مجمع دی مکان ویک میں مکان دیں دا کی میں باقی 4 منٹ میں علی اصغر پڑھنا ہے پڑھا میں بابا لالا میسم مجرے جرب نے مک ویسی نا لوگ ایسی روم اج بے کے اکسن میں وڈا مومن ہوں بندے چھانتے بے کے ٹھڈا پانی پی کے وقفہ تیسی لنگر کرے سن اکسن اساں وڈے مومن ہیں میں مندہ ترا پالے ہو لالا تساں وڈے مومن ہو تساں جو وڈے مومن ہو میں تساں سارے مومنہ سنیا شیعہ دے کولوں علی اصغر دے نام دی ہائے منگدہ دین دے ہو کیرا بندہ جرا ہائے دے سی ہاتھ کھڑا کرے بھئی ہائے دے سو اگا تو اپنی ہائے جھولے تک پہنچاویں تا تک میں وڈا جملہ سناواں من بعد قسم ڈامی دا دی آئی ظلم دا می آئی میں کی میں لکاواں قاتل 36 سال دا ہائے مقتول 6 مہینے دے حوصلہ کرے قاتل شراب پیتا ہویا مقتول درائیاں دا دزا دا پانی حوصلہ آواز کھولیں تھوڑے آواز کھولیں کہ لالا کربلا بن گئی بھی جڑا نکے نکے بچے رو پون کہیں مسوم دی آمد ہوں دی
ہر بندہ پیا روندے اللہ ساراں دا بھلا کرے قاتل کتنے سالاں دا ہے 36 مقتول سنیو میرے بھیراوو ارزاں سی آئی میں نئے روندے آپ انصاف کرو قاتل 36 سال دا لکھ دی لعنت سے کوئی جوڑ ہے مقتول 6 مہینے وقت قاتل شراب پیتا ہویا مقتول 3 دنوں دا تسا میں کی میں لکاواں نسل برباد تیوے حرمل دی حرمل تے لعنت کرو لعنت کرو حرمل تے لعنت 3 منٹ میں باقی پڑھنے لالا ایو تیر جایا ہے جرا جنگل دے وچ حیوانہ کو مریندا او تا آئے کوئی نہیں جندی ہائے نہ نکلے تیرے پتہ نو کنڈا لگ ونجے تو برداشت نہ کریندا میں لیسگا دا تیر پڑھنا ہے میں کو منبر دی قسم ایو تیر جایا ہے جرا جنگل وچ حیوانہ کو مریندا ای تیر جایا تیر ڈھائے پائے وقت چائس وقت ڈٹھے لالا جڑا ڈوجے دبا تی ڈٹھے عمر ساتھ کولا کھڑے اوے حرملا اوے تو وڈا تیر انداز آئیں تو جو نائے مریں دا میں کو ڈزا او کوئی عباس ہے آدھے تو سنبے غیرت ہو گئے تو آدھے تیر مار آدھے جڑا میں تیر کو چھک رہنا سامنے کلی کنا تو حال ویندی رب جانے مائے یا بینے جیری قرآن دکھا دکھا کے آدھے نمار ہائے بسم اللہ کرام بھائی کوئی بندہ لکھوائی بیٹھا ہے آج سفر دی کتنی ہیں کتنے سفر ہے 11 ہیں اے والا سال بعد 11 سی نا تو ارے کوئی بندہ لکھوائی بیٹھے بے 10 سال میں 11 تے جیندہ ہو سا ہاں کوئی کو نہیں لکھوائی بیٹھا ہار کہیں کو پتہ جب پل دا پتہ کوئی نہیں کیڑے مور تے مکونج جنہ تک کو پتہ جو کیڑے مور تے مکونج وقت حسین کو روگن حسین دے صغر کو روگن ان 11 سفر نو زندگی دی آخری مجلے تو بھی سمجھ میں بھی سمجھا مت تیرے میرے وچوں کہیں دی آخری مجلس ہوئے جی بسم اللہ کرم بڑے بڑے ذاکر ٹر گئے بڑے بڑے بانی ٹر گئے بڑے بڑے ذاکر بڑے بڑے مومن عزادات ٹر گئے اسیں ٹر ونجنائیں بہت بڑے عالم دین ہیں علامہ ناس شہید ملت علامہ ناصر عباسہ ملتان انہاں دا جملہ میرے سامنے آ گئے پاکستان دے وچ جملے دے بعد میں کتا پاکستان دے وچ مومن پڑھانی نہیں دیں دے آؤ ہکو دفعہ میرے پاسے رکھائے پورے دا پورا مجمع میرے دیکھو جملہ میرا نہیں شہید ملت کوئی بندہ دل دا مریض ہوئے تو بے شک مجلس سے اٹھی ونجو کو چھٹی ہے اگر کوئی کنٹرول کرے تو میں کوئی جملہ سناواں یا شیعہ نہ صدا میں جا ہائے کرے علامہ ناصر عباسہ ملتان او پردے رانے شیعہ شالا نسل برباد تیوے حرمل خمینے دی اوش ویلے تیر مارائے جیرے ویلے حسین علی اصغر دا منہ پیا چمدا ماتام آباد مارے او زندگی دا جی سارے ماتم کرو چاہوں دی اوکھی موت ہائے ندانا دی جیرے بول نہ جا اللہ مان حوصلہ او تا تورو وحدنا ماوان دو جدا جند رہے سونے رنے وے اصغر دی مارو وے رو رو کے آکھیا پیا فجر دا تارا ہائے چڑھ سی اصغر پائے مرغ بلے رومن پنا جا چھوڑے ماں بابے دا ہاتھ پکڑو بابا حوصلہ میرا بابا میرا پیو حوصلہ میرا بابا بابا حوصلہ بچڑے جیونی حوصلہ بھائی میں بسم اللہ کراں نو کراں تیرا میرا بھیرائیں لالا غلام رسول اے مجلس نہیں کوئی کربلا ہے ایک دفعہ میری گال سنو بھائی کوئی بھی ذاکر ہوندہ کوئی بھی ذاکر ہوئے آئے تھا چھوڑ منیا مجلس ہو گئی میں لوری پڑھنی ہے ہوں
ایک دفعہ میرے دیکھو پورا مجمع میرے دیکھو بے اولاد بندہ پوتر منگے تے گل سنو بھائی لوری میں ہن پڑھنی ہے اتھا لگے تیر جی 3 نوکاں لائی نا ہن کنٹرول کریں لالا غلام رسول ہن میں وین پڑھیں اتھا لگے تیر حسین کو یہ کیتی ہے میں پتر دا تیر کڈا تیر کڈیں دا پی آئے غریب حسین جیلی اصغر دی چھوٹی جی کنڈ دے اتے کہیں پردہ دا زخمی ہاتھ آیا ہے سیدہ دے کون ہے میرے نال مدد کرون والی فرمایا ہے حسین میں نو سنجان میں تیری اماں بطولہ اماں کی میں آئی ہے فرمایا ہے حسین دادیاں نو پوترے بڑے پیارے ہوئے بی بی آدھے میں کنڈ ملینیا تیر کاٹھو برداشت کرو تو میں جملہ پڑھاؤں حسین تیر نہیں کڑھیا حسین تیر نہیں کڑھیا حسین تیر نہیں کڑھیا بھائی میسم میں 3 دفعہ کہ حسین تیر نہیں کڑھیا میرے تے سوال کرو کیوں نہیں کڑھیا تیر نہیں کڑھیا تیر دے وچوں علی اصغر کڑھیا حوصلہ کرو یار کنٹرول ہاتھ پکڑ گئے لالا حوصلہ کر میرے بھائی میں لوری ہونے پڑھنی ہے لوری میں ہونے پڑھنی ہے یار جتنے مومن بیٹھے ہوئے انہیں قیامت دا ویلا جڑا حسین کٹھا پتر چاہ کے خیمے آئے اور یار ماں دا حوصلہ تا دیکھو بی بی رباؤ کٹھا پتر انج چاہے تو سچ چپ کر گئے ہو کٹھے پتر نو بی بی رباؤ انج چاہے موئے پتر دے منہ تے بی بی منہ رکھے رو کیا دے ویلال ارمان دی تائیہ گل ہے حسرت ہے تے کو شہرہ پوے دے اصغر کدیں دے میں ہائے حسرت ہے تے کو شہرہ پوے دے میں پڑھا یا چھوڑے میں دسو بھائی 1 منٹ میں باقی پڑھا 1 منٹ میں باقی پڑھا 1 منٹ اچھا بسم اللہ کرنا رو کیا بگے لال ارمان دی تائیہ گل ہے حسرت ہے تے کو شہرہ پوے دی میں تجبال ہوں دیتا اصغر کدیں دے میں یہ گال جگر کو کھا گئی ہے میرے سارے مان مکا گئی لوری دی رت وچ مارا ہے آخری وین حضرات توارے وچ کوئی ہے جیرا حسین دہلی اصغر کو باقی 1/2 منٹ روے جیرا رومنا چاہتا بندہ اپنے سراتے ہاتھ رکھے سارے مومن سنی شیعہ بھائی سراتے ماتم کرو ماتم کریں دے پہ قبر بن گئی لالا حوصلہ کریں قبر بن گئی حسین پتر کو سمائے کربلاؤ دی ٹھنڈی ریت دیتی ہاں بھائی ٹھڈی ریت آئی لالا میسم ٹھڈی ریت آئی تو سب بولو ٹھڈی ریت آئی لالا زندگی بول لالا بابرو گدنہی دباس دساچا گرمائی متا کوئی ہائے کر ہائے حسین ریت دیندہ ہے جنہ اٹھی کے رونے جیرے ویلے علی اصغر دے سینے تے تریت آگئی جڑا علی اصغر دا چھوٹا جیاں چہرہ بچہ ہے جیڑا وڈا صابرہ حسین جیاں صابر کنڈ چکی دیئے آسمان دے پاس رے کیا دے او میرے سونا اللہ میری غربت دیکھ اللہ کہ کو صداوہ میں اصغر کے چہرے دے کہ میرے دباوہ میں ہائے میری غربت دیکھ اللہ بھائی ماروے سی گرمی ڈاڑی ہے بس سارے ماتم کرو سارا مجمع ماتم کرے سارے ماتم کرو
بسم اللہ کرا میرا توارے تے سوال ہے میں کو دسو تا صحیح حسین دفن کیتا ہے مسلمانہ سمانیتا ہے نہیں سمانیتا کم کہرا کیتا نے نیزا کو چایانے اصغر گل دے رہے تیرا باب دے بچڑ کو وال وال مرے دے رہے ہائے نیزا سارے ماتم کرو بی بی رو رو کیا کیا جاگ وے اصغر بھی